بسم جایا تمام بزرگاں دوستاں بندہ نے چیز نی طرفو السلام علیکم بعد السلام علی یاد نی تقریب اے خوشی نا موقع جناب اج نے چیف گیسٹ بولا حمزہ اعجاز مغل صاحب انہاں دی شادی خان آبادی دے سلسلے وچ اے محفل نکاح پذیر ہے چاندی صاحباں نے نانی حاضری جناب عبداللہ صاحب نے ترجمة
ਪਿਆਰੀ ਪਿਆਰੀ ਰਬਾਈ ਤਰ ਸਾਮੀ ਪੇਸ਼ ਹੋਈ ਹੈ ਇਫਤਦਾ ਮਹਿਫਲ ਚੰਦਰ ਬਾਈਆਂ ਕਰੀਮ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਗਫੂਰ ਰਹੀਮ ਅੱਲਾ ਹੈ ਬਾਦਸ਼ਾਹ ਅੱਲਾ ਹੈ ਬੇਸ਼ੁਮਾਰ ਹਕਮਤਾਂ ਉਸ ਮਾਲਕੇ ਕਦੂਸ ਨੇ ਆ زمینی تحت اللہ کے آسمانی چوٹیاں تک سب اس نے حکمرانی ہے بادشاہ دا بادشاہ ہے ایک آواز کی تھی کہ زمین ایک پردہ نظام دا ہے آئے زمین ایک پردہ نظام دا ہے وہ مولا ایک بتا دے پردے پادائی
مسال مسال اپنی رب دی مسال مسال اپنی اے قدیم تو یو بے مثال ریا مسجد دے اندر تعریف سب اس مال کے قدوس نہیں ہے بھائیو کارون جے لکھا منکران نال نعمتا دے کر مالا مال ریا و ہزار پت رائی اندر منہ کیڑیا دیے ترجمة
جے وچ ہون دے بیان رہن دے کدرے تسبیحاں گوشیاں وچ پھریاں کدرے منبر تے تیرے انوال رہن دے کدرے گل جنجو آئے ہتھ پوتیاں دے اگے مورتی ہتھ گیان رہن دے كدري نجياني كدري نجياني اي مليا دور غارا تيري طلب وچران قرلان رہن دے كدري بخت اے ہمیش بد بختیاں دے كدري بخت او کے بندیوان رہن دے وعدار دکھ چکیا شوئے بار جو بار او تازہ اری کر دے بے بے فری کر دے